السلام علیکم جی، امید ہے کہ سارے بھائی ٹھیک ہون گے۔ اور اج دی ٹرک والی ویڈیو پیج نمبر 7 توں شروع کرنی اساں۔ اچھا جی، شروع کرن توں پہلاں پچھے دس دیواں کہ پچھے 6 نمبر پیج دے اتے اک لفظ ہے فچ لتا۔ 6 نمبر پیج تے وی آیا ہے، 5 تے وی آیا ہے، جیہڑی پچھے ویڈیو ہے اس توں، اوہدے وچ دسیا سی، ٹھیک ہے۔ میں دسیا سی کہ sempre vero اور تن falso دسے سن میں، ٹھیک ہے۔ ایہہ تن falso نہیں، چار falso نیں۔ اوہ مینوں غلطی لگی سی، کیونکہ شو جیہڑا ہے اوہ جدوں چیک کریے نیٹ تے، تے اوہ تن ہی دسدا ہے، ٹھیک ہے۔ ویسے چار falso نیں۔ اوہ ہن مینوں I D دا نام نہیں یاد رہیا، اوہناں مینوں تھلے مینشن کیتا سی، فیر میں چیک کیتا تے اوہ چار falso سن، ٹھیک ہے۔ اگر کسے نوں کوئی پتہ لگے کہ بھئی ایہہ غلطی ہو گئی ہے، تے اوہ مینوں مینشن ضرور کریا کرو، ٹھیک ہے۔ اچھا جی، falso جیہڑے نیں دو اوہ ہی جیہڑے، اک منٹ جی۔ دو guida نال، اک جیہڑا وے اوہ ہوندا ہے sterzo نال، تے اک جیہڑا وے چوتھا جیہڑا مس ہو گیا سی، ایہہ ہوندا ہے isola نال، ٹھیک ہے۔ Facilità، sempre vero، چار falso، دو واری guida نال، اک واری sterzo نال اور اک واری isola نال۔ چلو جی، اگے 7 نمبر پیج۔ ہاں جی، سچ اک ہور چیز اج وکھانی ہے۔ ایہہ جی تھلے اج کمنٹ کیتا ہے پوسٹ تے زید بھائی نے، زید راجہ صاحب، ٹھیک ہے، ایہناں اج کمنٹ کیتا ہے کہ میں تھیوری پاس کر لئی اے اور اٹلی وچ کنی دیر ہوئی اے؟ 8 مہینے۔ ایہہ دکھان دا صرف مقصد ایہہ وے کہ جیہڑے بندے اپنے آپ نوں سمجھاندے نیں یا اک قسم دا بہانہ کر لو لاندے نیں اپنے دل نوں تسلی دینے واسطے، بھئی مینوں زبان نہیں آندی، اس واسطے میرے کول لائسنس نہیں ہوندا یا میں کر نہیں سکدا۔ ہن اگر ایہناں نوں اٹلی وچ 8 مہینے ہوئے نیں تے 8 مہینیاں وچ کتنی کو زبان آ جاندی ہے؟ کر لو 20%، 25%، 40% کر لو، ٹھیک ہے۔ اگر تسی 8 مہینیاں دے وچ اٹلی وچ آ کے لائسنس کر لیا ہے، تے میرے خیال نال بڑی وڈی کامیابی ہے، ٹھیک ہے۔ جیہڑا بندہ لائسنس کر لیندا ہے، اگر اوہنوں سال وی ہووے اٹلی وچ، تے اوہ سمجھ لو کہ 3-4 سال اگے ٹر گیا اوہناں بندیاں توں جیہڑے بے شک پرانے نیں اور اوہناں کول لائسنس کوئی نہیں، ٹھیک ہے۔ اور اوہ کہہ رہے نیں کہ 8 مہینے ہوئے نیں اٹلی وچ، اور سارا اوہناں یوٹیوب توں، مطلب ایس چینل توں ہی کیتا ہے۔ میں نہیں آکھدا کہ تسی ایتھوں ہی کرو، کدھروں ہور تے وی کر سکدے ہو۔ مقصد ایہہ وے کہ صرف کوشش کیتی ہے اوہناں، ٹرائی کیتی ہے اور اوہناں کر لیا اور محنت کیتی اوہناں، تے اوہناں نوں اس دا صلہ ملیا، ٹھیک ہے۔ زید بھائی، تہانوں مبارک ہووے چوکھی چوکھی۔ تے ایہہ اگے وی میں دسنا کہ زبان سکھنے نالوں لائسنس کرنا آسان ہے۔ ایہدے وچ مشکل صرف پہلے دو تن چیپٹر اور کچھ بندیاں واسطے پہلے 10 دن، ہفتہ، 2 ہفتے، ایہہ ہی مشکل ہوندے نیں۔ اس توں اگے جدوں سمجھ آنی شروع ہو جاندی ہے، بندہ اپنے آپ جیہڑا اوہ کہہ لو کہ جکن اک حوصلہ ودھ جاندا ہے، اوہ بندہ کرنا شروع ہو جاندا ہے۔ کیونکہ اوہی لفظ بار بار رپیٹ ہونے نیں، ہر پیج دے اتے اک دو لفظ نویں آ گئے، اگر اک دو لفظ نویں آ وی جاندے نیں تے اوہ اتنی مشکل نہیں یاد کرنے وچ۔ ٹھیک ہے، چلو جی۔ اس واسطے وہائی ہے کہ جیہڑا بندہ آکھدا کہ مینوں زبان نہیں آندی، اوہ کوئی ایشو نہیں ہے زبان آنا یا نہ آنا، ٹھیک ہے، بس ٹرائی کرو۔ چلو جی، 7واں پیج ہے تے ایہدے وچ چوتھے سوال دے وچ آیا ہے veicoli lenti۔ Veicoli lenti مطلب سلو گڈیاں۔ ایہہ جیہڑا وے sempre falso تے اک vero ہوندا ہے۔ ٹھیک ہے، vero کیہدے نال ہے؟ Veloci نال۔ ٹھیک ہے جی، veicoli lenti sempre falso، اک vero، vero کیہدے نال ہے؟ Veloci نال۔ اچھا جی، اگے ہور ایس پیج تے کوئی نہیں، چلنے آں نیکسٹ پیج تے۔ 8 نمبر پیج۔ مارچا پیدے والا فٹ پاتھ۔ اچھا جی، 8 نمبر پیج دے اتے پہلے سوال دے وچ لفظ آیا ہے rialzata۔ Rialzata مطلب اونچا، اچا۔ ٹھیک ہے، ایہہ جیہڑا وے sempre ای vero ہے۔ Sempre vero، zero falso۔ Falso ایہدا کوئی نہیں۔ اچھا، لفظ اک realizzato وی ہے وے، لیکن ایہہ جیہڑا وے rialzata وے، ٹھیک ہے۔ ایہہ sempre vero، falso کوئی نہیں، جیہڑے سوال چ آوے دا اوہ سوال ٹھیک ہے۔ اگے جی، اس توں اگے تیسرے سوال دے وچ اک لفظ آیا ہے apposite۔ Apposite مطلب خاص۔ ایہہ جیہڑا وے sempre vero اور دو falso نیں۔ Falso کیہدے نال نیں؟ اک ہوندا ہے quando نال تے اک ہوندا ہے foro نال۔ ٹھیک ہے، تھوڑا لکھن نہیں صحیح ہوندا، لیکن مین چیز ہے کہ لفظ دی سمجھ لگ جائے۔ اچھا جی، apposite مطلب خاص، ایہہ sempre vero، دو falso، اک quando نال، دوسرا foro نال۔ اچھا جی، اس توں اگے ستواں سوال۔ ستویں سوال دے وچ rialzato آ گیا، ٹھیک ہے۔ ایہہ لفظ میں اگے دس رہیا سی کہ ایہہ جیہڑا اتے آیا ہے، ایہہ rialzata وے، ایہہ sempre vero، falso کوئی نہیں۔ ایہہ لفظ ستواں جیہڑا ستویں سوال دے وچ آیا ہے، rialzato وے، ٹھیک ہے۔ ایہہ جیہڑا وے sempre falso تے تن vero نیں۔ اک منٹ جی، ہاں جی، تن vero نیں۔ دو جیہڑے نیں آؤندے نیں transito نال، دو transito نال آؤندے نیں اور اک آؤندا ہے esso نال۔ ٹھیک ہے جی، rialzato، sempre falso، تن vero، دو transito نال اور اک جیہڑا ہے esso نال ہوندا ہے۔ ٹھیک ہے، ایہہ وی پیج ساڈا ہو گیا۔ اگے جی 9 نمبر پیج ہے، ٹھیک ہے، intersezione a raso والا۔ ایہدے وچ جی پہلے سوال دے وچ ہی آؤندا ہے لفظ incrociano۔ Incrociano، sempre vero، اک falso۔ ٹھیک ہے جی، falso کیہدے نال ہے؟ Momentaneamente نال، اک لما لفظ ہے۔ ٹھیک ہے، اچھا جی۔ Momentanea، اچھا، باقی تے لکھ لینے آں۔ ٹھیک ہے جی، momentaneamente۔ Incrociano، sempre vero، اک falso۔ Falso کیہدے نال ہے؟ Momentaneamente نال۔ ایہہ سارا اک ہی لفظ ہے، ٹھیک ہے۔ اچھا جی، اس توں اگے آ گیا دوسرے سوال دے وچ regolata لفظ آیا جی۔ Regolata، sempre vero تے چار falso نیں۔ ٹھیک ہے، falso آسان ہی نیں۔ اک breve، دوسرا tempo، چوتھا livelli، سوری، تیسرا livelli اور چوتھا جیہڑا وے obbligatorio۔ ٹھیک ہے جی، regolata، sempre vero، چار falso۔ اک breve نال، اک tempo نال، اک livelli نال اور اک obbligatorio نال۔ ٹھیک ہے جی، اگے جی فیر تیسرے سوال دے وچ، سوری، چوتھے دے وچ incrociano آ گیا۔ دسیا سی کہ sempre vero، اک falso momentaneamente نال۔ ٹھیک ہے۔ اچھا جی، تیسرے سوال وچ وی لفظ آئے نیں più strade، جس طرح اکٹھا آئے ہے۔ Più strade جیہڑا ہے، sempre vero تے اک falso۔ ہن ایہہ 12 واری vero ہے تے اک واری falso ہے، ٹھیک ہے، مطلب 13 سوال ساڈے ایہدے نال کلیئر ہو جاندے نیں۔ Più strade، sempre vero، اک falso۔ Falso کیہدے نال ہے؟ چھوٹا جیہا لفظ ہے، dare نال۔ ٹھیک ہے جی۔ اچھا جی، اک ہور اسے تیسرے سوال دے وچ ہی آیا ہے stesso livello۔ Stesso livello جیہڑا وے، ایہہ وی sempre vero اور اک falso۔ Falso کیہدے نال ہے؟ Piano نال۔ ٹھیک ہے۔ اچھا، فیر دسنا کہ ایہہ نشانیاں اگے وی کم آؤنیاں نیں، صرف ایہناں پیجاں تے ہی نہیں، اگے وی آؤندیاں۔ اچھا جی، فیر اک ہور لفظ آیا ہے، strada statale، پنجویں سوال دے وچ۔ Strada statale۔ Strada statale جیہڑا وے، sempre falso تے تن vero نیں۔ ٹھیک ہے۔ Vero کیہدے نال ہے؟ اک ہے جی stiamo، دوسرا ہے qui، تیسرا جیہڑا ہے essere نال۔ ٹھیک ہے۔ Strada statale، sempre falso تے تن vero، اک stiamo نال، اک qui نال اور اک essere نال۔ اچھا جی، اگے اٹھواں سوال۔ اٹھویں وچ لفظ آیا اک livelli sfalsati۔ اچھا، جس طرح اکٹھے لفظ نیں، ایہہ دسنا پیا، ایہہ نہ ہووے کہ بھئی livelli ایتھے آئے آ تے statale ایتھے جا کے آئے آ۔ جس طرح اکٹھے نیں livelli sfalsati، اس طرح۔ اچھا جی، livelli sfalsati جیہڑا ہے، ایہہ sempre vero تے چار falso۔ ٹھیک ہے۔ Falso کیہدے نال نیں جی؟ دو آ جاندے نیں raso نال۔ ایہہ ویکھو، اک raso ایتھے آ گیا۔ ٹھیک ہے، دو واری raso نال، اک ایہہ سوال چ آ گیا۔ تے اک ہوندا ہے limiti نال، ٹھیک ہے، اور اک ہوندا ہے regolata نال۔ ٹھیک ہے جی۔ اس توں اگے جی نواں، نویں سوال دے وچ insieme لفظ آیا۔ Insieme مطلب نال، ساتھ۔ ایہہ جیہڑا وے sempre falso تے تن vero نیں۔ تن vero نیں، لیکن لفظ دو ہی نیں۔ دو واری آؤندا ہے alto نال اور اک واری آؤندا ہے dopo نال۔ ٹھیک ہے۔ اچھا جی، ایہہ زیادہ بہتر ایہہ ہووے گا کہ تسی کاپی دے نال نال لکھ لو۔ باقی تہاڈی اپنی مرضی ہے، لیکن مینوں ایہہ طریقہ ٹھیک لگدا ہے کہ اگر تسی نال کاپی تے لکھے ہون تے اوہ تہاڈے واسطے آسانی رہوے دی۔ باقی لازمی نہیں کہ تساں ایہہ ٹرک یاد کرنے ہی کرنے نیں۔ اگر کسے دی ویسے تیاری ہوندی ہے تے اوہ ٹھیک ہے۔ اگر ٹرک کسے نوں ویسے سمجھدا کہ مینوں نہیں مطلب دا پتہ لگدا یا نہیں سمجھ آ رہی ویسے، تے فیر ٹرک یاد ہو جان تے اوہ سب نالوں بیسٹ، ایہدے نال دی چیز ہی کوئی نہیں۔ ہن تقریباً ویکھو ہر پیج دے وچ پنج چھ، پنج چھ یا گھٹ وی نیں، اک دو گھٹ ہو گیا یا کوئی زیادہ وی ہو جان دے۔ اگر ہر پیج وچ نشانیاں یاد ہو جان تے اوہ میرے خیال نال جنہوں زبان نہیں وی آندی تے اوہ اتنا ایشو نہیں بندا۔ ٹھیک ہے، اوکے جی، ملنے آں انشاءاللہ نیکسٹ ویڈیو تے۔ اللہ حافظ، ست سری اکال جی۔